نال۔ امرود وی کیا؟ ایہہ 4000۔ ایہہ ٹوکری کنے دی؟ انگور۔ سر، دوانا توں، دوانا عارف والے دا امرود پچھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے ذرا فروٹ منڈی، امرود والی سائیڈ تے، کنوں مالٹے والی سائیڈ تے، اسے طریقے دیگر چیزاں نے آ گئے۔ تے کوشش کراں گے کہ ریٹ اج دا کی ریٹ جیہڑا نا چیزاں دا جا رہیا، ٹھیک ہے۔ اج ویسے 25 تاریخ ہیگی ہے تے اتوار دا دن ہے، تے کوشش کراں گے بھئی کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ ہے ایہدے وی، کیونکہ تہانوں پتہ نکلی ہوئی ہے، گاہک وی ذرا آیا ہویا، اتوار ہیگا، گاہک تھوڑا ہی ٹریا ہویا ہے، گھر دا وی گاہک نکلیا ہویا ہے۔ باقی انشاءاللہ کوشش کراں گے، ریٹ the پتہ کراں گے کہ ریٹ the اج کی ریٹ شیٹ جیہڑا چل رہیا، ٹھیک ہے نا۔ دھڑیاں the rate پچھاں گے کہ دھڑیاں دا کی ریٹ ہے۔ میں کہیا سر، کنے دی دھڑی ہے؟ 350 دی۔ اچھا، ایہہ 350 دی، ایہہ 400 دی۔ اچھا، ایہدے وچ ویڈیو تسی پوری ویکھی کیتے کرو نا، تہانوں فیر پتہ لگے گا بھئی کی۔ اچھا، سپیشل کی ریٹ ہے کہ اوہ کنے دھڑی؟ 300 درجن؟ منڈی وچ بہہ کے 300 درجن۔ چلو۔ اوہ کنے دانا ہے؟ 48 دانا؟ 48 دانا ہے۔ لیکن منڈی دے وچ بہہ کے نا، یعنی 300 روپے دی درجن ویچ رہے۔ تے ظاہر ہے وچ جیہڑا باہر بندہ ویچ رہیا، اوہنے خرچہ کر کے جانا ہے، اوہنے سب کچھ چاہ پانی وی سب کچھ ایتھوں پینا ہے۔ تے اوہنوں ذرا تھوڑا جیہا ہو سکدا ہے کوئی 400، 450 تک لے جاوے تاں۔ باقی کنے دی؟ 300 دی دھڑی۔ یعنی نہیں، 300 منگدے نیں، 250 ویچ دیندے نیں۔ یعنی کہ ہر بندے دا ہی طریقہ کار ہوندا ہے، ہر بندہ پیسے ودھ منگدا۔ گھاٹے چ نفعے تے نصیباں ہو گئے، 4 مہینے کوئی گنڈیریاں ویچ رہے۔ چلو، اوہ تاں مالک دے وس ہے نا، نصیب فیر اپنے اپنے ہوندے نیں۔ نقصان کر رہے ہیں۔ لیکن 250 تک اوہ اوہناں دے بارے آ جاندا۔ چھوٹے بھائی، کنے دی درجن ہے؟ 80 روپے درجن۔ اچھا، جیہڑا چنگا کیلا ہے نا، اوہ تاں 160، 70، 160، 70 ایہہ پے رہیا نا۔ لیکن ایہہ تھوڑا جیہا ماڑا ہوندا ہے، فیر ایہہ 170، 80، 70، 80، 100، جتھے وی گاہک آئے گا، اوہ ذرا گھٹ دیندے نیں کہ کہندے نیں، یار چلو وک جانا چاہیدا۔ باقی ویڈیو پوری ویکھی کیتی کرو، تہانوں ہر چیز جیہڑی تہاڈے معلوم ہو جائے گی، تہاڈے اگے آ جائے گی بھئی کتھے کتھے کیہڑی چیز مہنگی، کیہڑی کیہڑی چیز سستی ہے۔ چھوٹے بھائی، کنے دی دھڑی؟ 60 روپے، یعنی کہ پکا ریٹ 60 روپے، 60 روپے کلو، یعنی 300 دی دھڑی ہے، ٹھیک ہے نا۔ باقی بعض اوقات حالات ہے اس ٹائم۔ حاجی صاحب، کنے دی ہے جالی؟ ایہہ 1200 دی۔ 1200 دی۔ اج امرود مہنگا ہویا ہے، سستا ہویا ہے؟ اج مہنگا سی۔ اج مہنگا سی؟ اج مہنگا سی۔ حالانکہ امرود تاں بہت آیا ہے۔ امرود بہت آیا، لیکن خراب ہے۔ جیہڑا اچھا امرود ہے، مہنگا ہے۔ اوہ تاں اودوں، اوہ تاں پرسوں جدوں بارش پرسوں دا امرود پیا وچ، پرسوں دا، کل دا امرود پیا ہے۔ ہاں، پرسوں تاں بہت آیا ہے۔ ہاں جی، جیہڑا تازہ امرود ہے، اوہ مہنگا ہے، جیہڑا اج سپیشل آیا ہے۔ ایہہ دو تن دناں دا امرود ہیگا، ایہہ جیہڑا نا سستا ہے، تاں کر کے جیہڑا اچھا امرود ہے، اوہ مہنگا ہے۔ بزرگو، ایویں گل ہے، پرسوں دا پیا ہے امرود؟ ہاں، پیا، پیا امرود پیا۔ بڑی گل ہے پرسوں، کیونکہ پرسوں میں ویڈیو بنائی سی نا، تے پرسوں بہت امرود سی، زیادہ ہیگا۔ اوہی پیا۔ اج ایہہ سردی ہے، تاں نہیں وک رہیا۔ ہاں، وکیا نہیں نا۔ ویکھو جی، ایہہ حاجی صاحب ہوری ویکھ رہے، امرود لیاندے نیں، کہندے نیں بھئی پرسوں دا وی امرود پیا ہویا ہے، کیونکہ اینا گاہک نہیں نکل رہیا کہ جیہڑا نا اگے ہلاؤ چلاؤ ہو جاوے تے مال وک جاوے۔ ایہہ ٹوکری کنے دی؟ 2000 روپے کلو، ٹوکری فری، ٹھیک ہے نا؟ کیا بات ہے یار، دل خوش ہو گیا ویکھن۔ واقعی مال ہے۔ اوہ جی سٹرابیری ملے گی سانوں کہ نہیں؟ کیوں سر جی، اوہناں کی ہے، کی ایہہ رکھنی؟ اوہ وڑ گیا اوتھے، 500 دی کہہ تے 700 دی کہہ تی۔ چیز دے فرق نہیں ہو سکدا سر؟ اوہی 60 دانے the size ہے، اوہی 36 دانے the size ہے، فرق نہیں ہو سکدا سر؟ کیا بات سر، دوانا توں، دوانا کنے دا؟ میں کہیا سر، ایتکی وقت توں پہلے نہیں شروع ہو گئی؟ ٹھیک آئی۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ اس ٹائم ریٹ کنا سر؟ 500، 650۔ اچھا، ریٹ the فرق آ سکدا ہے ایہدے وی دانیاں دے حساب نال، جیہو جیہا مال ہووے نا، اوہو جیہا تہانوں مال ایہدے وی ریٹ ملے گا۔ ایہہ وی دانیاں دے حساب تے ہوندی ہے۔ پپیتے والے بازار، ٹھیک ہے نا؟ ایہدے مختلف چیزاں نیں، مختلف چیزاں دے اسی انشاءاللہ ریٹ پچھاں گے کہ مختلف چیزاں دا کی کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ باقی تہانوں پتہ لگ۔ السلام علیکم۔ میں کہیا سر، کی حال اے؟ ٹھیک او؟ میں کہیا سر، کنے کنے دا انار دھڑی لائی اے؟ 2500 روپے دھڑی لائی ہوئی اے۔ ایہہ 3500۔ ایہہ 3500 دی، ایہہ 25، 2500 دی۔ تے چٹا انار؟ ایہہ بی توں بغیر والا بدانا ہیگا۔ کی ریٹ اے؟ ایہہ 8000 روپے دی پیٹی۔ 8000 دی پیٹی۔ اچھا، ویکھو نا، انار جیہڑا نا آ کے 600-700 تے جیہڑا نا ایتکی رک گیا، ٹھیک اے نا؟ وچوں تاں بڑا مہنگا چلا گیا سی، لیکن کچھ ایران دا انار آ گیا، کچھ ایسے طریقے ہور باہروں کنٹریاں دا آیا تے فیر جیہڑا نا رک گیا جیہڑا نا ریٹ۔ باقی اس ٹائم جیہڑا نا سٹرابری، دوانا، ایہہ چیزاں جیہڑا نا ہن انشاءاللہ آہستہ آہستہ تھوڑا جیہا اگے اگے جیہڑا نا ایہو ای چلن گیاں، ایہہ چلن گیاں۔ ایہہ بس 2-4 دناں دی گل اے کہ سٹرابری بڑی آ جائے گی۔ سٹرابری فیر جیہڑا جدوں آئے گی تے فیر انشاءاللہ کم جیہڑا نا ٹھیک ہوندا جائے گا، ٹھیک اے نا؟ باقی کوشش ضرور کری دی اے۔ لالا، کنے دے چار دانے؟ کنے دے چار دانے؟ اودھر بیٹھے نیں، اج دور بیٹھے۔ لالا، کنے دے چار دانے؟ 3000 دے۔ پپیتا؟ 600، 600 روپے دھڑی۔ شریفہ؟ اچھا جی، ایہہ ریٹ ہیگا شریفے دا، ٹھیک اے نا؟ باقی اگے سٹرابری اے، سٹرابری دا انشاءاللہ اسی سٹرابری دا وی پچھاں گے کہ سٹرابری دا کی حساب کتاب اے اس ٹائم جیہڑا جا رہیا، ٹھیک اے نا؟ کیونکہ سٹرابری انشاءاللہ تہانوں دسنے آں۔ میں کہیا سر، السلام علیکم۔ سر، کی حال اے؟ میں کہیا سر، کیوی دا ڈبہ کنے دا اے؟ چھوٹا ڈبہ؟ اچھا، ٹوکری۔ تے آنا انگور؟ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ داغی کی ریٹ اے؟ اچھا، ٹھیک ہو گیا۔ اچھا، تے ایہہ انگور کی ریٹ اے؟ انگور 8500 روپیہ، سندر خانی۔ تسی ویکھو کی ریٹ، 7.5 کلو وزن۔ تے ایہہ برانڈ اے، ایہہ 4000، 10 کلو وزن اے، 4000 دی، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، اگے انشاءاللہ ہور کوشش کریے کہ سٹرابری والی سائیڈ تے چلیے کہ سٹرابری۔ ریٹ ہیگا جی بھائی 450۔ 450 دے سٹرابری دا ڈبہ اس ٹائم جیہڑا نا 450 روپے دا۔ ٹھیک ہے۔ تے میں کہیا جی، ایہہ برانڈ کنے دا اے؟ 1350 دا۔ 1350 دا۔ کیوی؟ کیوی 2000۔ کیوی 2000 روپے دی۔ ایہہ ریٹ جیہڑا نا اس ٹائم موجودہ جیہڑے ریٹ ہن نا، باقی ساڈی کوشش ہوندی کہ ہر سودے ہے یا کہ نا۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، میں سنیا پرسوں دا وی امرود اجے پیا ہویا اے۔ ہاں جی، ہاں جی، پرسوں دا امرود پیا اے۔ فیر اوہ تاں بڑا سستا ہوئے گا۔ ہاں جی، ہاں جی۔ 200-300 دی چھلی۔ دو؟ 200-300 دی چھلی۔ ایہہ ویکھو جی، کہندے نیں پرسوں دا وی امرود پیا اے، اج تاں اتوار اے نا۔ ایہہ پرسوں دا ای پیا اے۔ ہاں جی۔ تے کنے کنے دی چھلی دے رہے او؟ ایہہ ساڈے روڑ رہے نیں۔ نہیں، کنے دا ہوندا ای اے نا بھئی اینے اینے دی آ۔ بڑی وک جائے، 200 دی وک جائے، ہور کنے؟ نہیں یار، ایہہ وی گل اے۔ انج کہو نا کہ مڑ اسی تاں خدمت واسطے بہہ گئے۔ ہاں۔ 5-7 روپے کلو۔ دیکھو جی، ایہہ حالات اے۔ اللہ خیر کرے۔ میں ایہہ سنہرے امرود دی میں پرسوں اک چھلی پئی 3500 روپے دی۔ کتھے؟ پرسوں، اوہ پچھے پئی سی۔ ویچی؟ اوہ کہندا میں ویچیاں نا، لیکن اج کھان دے پین، دانے گھٹ آ رہے نیں، ٹھیک اے نا؟ ویکھو نا جی، اچھا جیہڑا، ہاں، آہ چھلی وڈی سی، چھلی وڈی سی، 20 کلو دی ہیگی سی۔ وڈی ٹاپا چھلی، اوہ چنگی تل کے پائی ہوئی۔ بھاویں شیل ہون۔ یار، ویکھ تاں سہی، تے مال وی تاں اینا حسن والا، یقین جانے کیا بات اے۔ شیل ہووے دا۔ دیکھو جی، اج امرود جیہڑا نواں تاں آیا اے نا، اوہ تاں ہے تھوڑا جیہا مہنگا، لیکن جیہڑا پرسوں والا امرود پیا اے نا، اوہ امرود اس ٹائم جیہڑا نا، اوہ تاں کہندے نیں روڑ کے ویچ لئیے۔ اچھا، ایتھے آندا اے عارف والے دا امرود، پچھنے آں کہ عارف میری جان، السلام علیکم۔ میں کہیا سرکار عارف والے دا؟ پکی گل اے عارف؟ کنے دی چھلی؟ کیونکہ پرسوں دے وی وچ امرود پین، کل دے وی امرود۔ سارے تن دن ہو گئے، چار دن سارے پین۔ امرود خراب ہو گیا، لوک گاہک نہیں لیندے پئے۔ ایہہ جیہڑی مچھی اے، اج توں 8 دناں تہانوں 2500 روپے دی ملے گی۔ اگلے اتوار 2500 روپے دی ملے گی۔ ایہہ پرسوں ویچ میں 12-13 کلو دی، 1200 دی، 1300 دی، 1000 دی۔ ایہہ تاں امرود وی بڑا پیارا۔ امرود دیکھو کیسا اے۔ بہت پیارا امرود۔ ایہہ وزن کنا جے؟ 20 کلو۔ 100 روپے کلو وی نئیں اوہناں نوں پیندا، تے فیر وی نخرے کردے نیں 1000-1200 دی لے کے۔ ہاں جی، تے وپاری وچارا اوہدا کرایہ نئیں پورا اوہناں دا ہوندا۔ عارف والے ہوندا دسو، لاری اڈے لیا کے لاہنے نیں، فیر میرا مطلب اے اوہناں نے پچھوں کرایہ دینا گڈیاں دا۔ میں تاں اج نویں گل سنی کہ پرسوں دا امرود اجے پیا ہویا اے۔ بھائی پرسوں دا نئیں پیا، ایہناں نوں 4-4 دن ہو گئے پیا نوں۔ خراب ہو گئے نیں امرود، لیا ای نئیں کسے نے، امرود سڑ گئے نیں، خراب ہو گئے۔ آہ کورے دی وجہ۔ ایہہ ویکھو نا، ایہہ حالات اے۔ کہندے نیں 3-3، 4-4 دناں دا جیہڑا نا امرود پیا، کیونکہ امرود آ بڑا رہیا اے، بہت زیادہ آ رہیا اے۔ ویسے وی سستا اے امرود، اج تاں 100 توں وی تھلے پے رہیا نا۔ اج امرود 100 توں وی تھلے پے رہیا اے۔ تے فیر ظاہر اے جدوں زیادہ مقدار ایہہ چیزاں ہون تے فیر واہ جی واہ۔ حاجی صاحب، 20 کلو دا ڈھیر۔ ہاں جی، 200۔ 200 روپے۔ لیندا کوئی نئیں پیا۔ 5 روپے کلو پے گیا۔ ہاں جی، لیندا وی کوئی نئیں پیا 200 دا وی۔ دیکھ لو۔ میں سر ٹوکریاں والے وی جاننا، میں چنگے امرود والے وی جاننا، ماڑے والے وی جاننا۔ ویکھو نا، ٹاپ کلاس دا اوہ امرود پیا اے۔ مالکاں the guarantee, جا اک اک چھانٹ لے، اوہدی گارنٹی میں وی دینا، میرے سامنے کڈھ دے۔ لیکن عارف والے دا اے، دوروں وی بڑا۔ اچھا، ایہہ امرود جیہڑا حاجی صاحب ہوری ویچ رہے نا، ایہہ 5 روپے کلو سمجھ لو پے رہیا ایتھے۔ 5 روپے، 10 روپے، 20 روپے، ایہہ ریٹ اے اس ٹائم جیہڑا نا امرود، جیہڑا چنگا توں چنگا ٹوری امرود اے، 80 روپے پیندا پیا۔ 80، 70، 80، 70، 80، ایہہ ریٹ۔ او تہاڈا بھلا ہووے، ایہہ کی امرود؟ ہاں، ایہہ تاں ہن ویچن والا وی نئیں اے، ہیں؟ ایسا حالات اے کہ امرود بہت زیادہ سستا ہو گیا، امرود وی۔ ماشاءاللہ، کیا بات اے۔ ایہہ حالات اے اس ٹائم امرود دا کہ امرود والے وی جیہڑا نا بہت ای مندا ہویا پیا امرود وی۔ امرود نوں وی کوئی خریدن والا وی نئیں کہ کوئی خرید لوے۔ کہندے یار سٹ دیو ہن، اینے اینے دن۔ امرود کوئی بندہ 10 روپے کلو نہیں لے رہا۔ اگر آپ نے 5 روپے کلو لینے، آپ میرے ساتھ آئیں اور 5 روپے کلو لے لیں۔ میں آپ کہندا پیا 5 روپے آ تلا دینا تے توں مینوں کہہ دے۔ ایہہ تسی روز ویکھدے ہو، تسی کہندے مہنگائی، مہنگائی، مہنگائی۔ کوئی مہنگائی نہیں ہیگی۔ مریم نواز کے دور میں لوگ خوش ہیں۔ 5 روپے کلو امرود مل رہا ہے، اور کیا لیں گے؟ گنیری؟ گنیری 50 روپے کلو۔ گنیری 50 روپے۔ اچھا، امرود والی حقیقت ایہہ گل اے کہ امرود نال جیہڑا اے نا، سبزی توں وی بہت بھیڑا ہو گیا۔ سبزی تاں چلو کوئی ماڑی موٹی وکدی پئی نا، لیکن امروداں والیاں نال جیہڑا حالات ہویا نا، میں تاں سن کے وی حیران، آپ پریشان ہو گیا بھئی ایہناں نال اکے واری کی ہو گیا اس ٹائم امروداں والے۔ ٹھیک اے نا، ایہہ حالات اے۔ اک تاں امرود بہت زیادہ بہت آ گیا، دوسری وجہ اے کہ اک وکدا وی نئیں پیا کہ امرود وک جاوے، اوہ وی گل کوئی نئیں۔ چنگی توں چنگی جیہڑی چھلی اے نا، 1200، 1300، 1200، 1300 دی، جیندا وزن کم سے کم 20 کلو ہوئے گا، تے اوہ میرے خیال نال 60-70 روپے، 60-70 روپے ایتھے ای پیندی۔ لالا، کی پریشانی لے کے بیٹھا ایں؟ اللہ مالک اے، خوش ہوئے رہے۔ جو قسمت دا اے۔ آہو، قسمت دا مل جاندا، فیر اوہ تاں رب اے نا، اوہ تاں مالک اے نا۔ باقی زیادہ ای نئیں، امرود کجھ زیادہ ای ہو گیا اے۔ او بابے کول سنہرا پیا ای اے، بابے کول پتہ کرنے آں سنہرے دا۔ ہاں، بابے کول پیا مال۔ ایہہ حالات امرود نال اے۔ اچھا، ایہہ پین کوئی سنہرے دے چار دانے۔ بابا جی، السلام علیکم۔ ہور بزرگو، کی حال اے؟ ٹھیک اے۔ بابا جی، کجھ حالات بھیڑے ای نئیں ہو گئے امروداں نال؟ ہیں؟ یقین، حقیقت 50 دی ویچی اے؟ بزرگو، اینے دی لئی اے، 50 روپے دی؟ کل اسی فری امرود چکائے نیں۔ ہیں؟ فری امرود۔ واقعی او تہاڈا بھلا ہو جاوے۔ بزرگو، ایہہ سنہرے امرود دی چھلی، ایہہ کنے دی اے؟ ہن اسی تے سویرے 1000 دی ویچی۔ اچھا۔ ہن کھولن کی اللہ دی قسم۔ ایہو ای امرود میں آ کے پرسوں پچھیا، 3500 دی سی۔ اج اوہ امرود 1000 روپے دی۔ ایویں گل اے؟ میں ذرا نزدیک کر کے وکھا لواں۔ امرود وی کیا بات اے۔ بڑا زبردست امرود اے۔ ویکھو جی، اک چیز جیہڑی 3500 دی سی نا، اوہ اج ویکھ لو 1000 دی وکدی پئی۔ یعنی کہ اینا مال، جدوں زیادہ مال ہوئے گا نا، ساڈا کم اے ہر بندے کول پچھنا حالات کی ہن، کی نئیں۔ ایہہ جنا وی امرود پیا اے نا، ایہہ کجھ تاں باہر چلا جاندا اے، کجھ فیر اوہ کلوز کر لیندے نیں، ایتھے ٹھل لیندے۔